اے چس آ گئی او۔ آ صدقے جاواں تیرے تے ضدی راجپوتا۔ اوئے اپنے ڈیرے تے کنجری نچا کے بھوئیں ضد وی آئی او۔ اوئے تیری ایس ضد نے سانگھڑاں دے ویر دے بھانبڑ اتے لہو دا جیہڑا چھٹا ماریا اے، اوہدا سیک ساڈے تیکر پہنچیا اے۔ بڑی گل۔ ایہہ اگ تیرے وی کالجے چ لگنی راجپوتا۔ اے لے پھڑ فوجے دی ویل۔ اوئے سانگلو، کسے بھل چ نہ رہنا۔ تسی راجپوت دے ڈیرے تے زندہ صرف ایس لئی کھلوتے ہو کہ راجپوت اپنے ڈیرے تے آئے کتے دی وی عزت کردا اے۔ عزت۔ او ساڈے ہتھاں دیاں ہتھکڑیاں کنجری دے گھنگرواں نال ایس لئی چھنکدیاں رہیاں نیں کہ اسی ایتھے تماش بین بن کے آئے آں۔ او نوٹاں دے چھٹے ایس لئی مارے نیں، ساڈی وی ضد سی۔ اسی ایہہ مجرا تیری ہک تے کھلو کے ویکھنا اے۔ گونگلاں توں مٹی نہ چاڑھو وے شوہیو۔ ایہہ منو کہ تہاڈے نال ہوئی بہت بری اے۔ کنجریے! اوئے کتیو، وتھ چ رہو۔ جے میں ایس کنجری نوں تہاڈے ڈیرے توں ایتھے لیا سکنا تے تہانوں پولیس دے پہرے چ مار وی سکنا۔ اوئے ساڈے ہتھاں چ سنگل پئے نہ ویکھ راجپوتا۔ ایہہ سنگل تیرے گل دا پھاہ وی بن سکدے نیں۔ اوئے سانگلو، راجپوت یار دی اکھ دا نور ای۔ جے اکھ بھر کے ویکھو گے تے تہاڈیاں اکھاں دا نور اوئے اچوں نچوڑ لے گا۔ اوئے، اوئے راجپوتا، او ساڈیاں اکھاں چ خون ترا دے اوئے۔ اوئے، اپنے لہو چ نک نک ڈب جائیں گا۔ بک بک بند کر۔ اگے لگ۔ اینا یاد رکھیں راجپوتا، جنی دیر جیل چ رہواں گا نا، تیرے بارے سزا سوچدا رہاں گا۔ آ چل۔ موت توں وڈی سزا۔ آ چل۔ اوئے چل۔ چل۔